سکدا ہوندا تے کون ہوندا؟ حدیث فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب۔ اللہ اکبر یا رسول اللہ۔ سادے نبی دو بعد کوئی بھی نبی آ سکتا نہیں تو ہن آکھ قرآن پڑھو چاہ ادھے نبی سے فرمائے کہ ادھے قرآن ہی آکھے کہ سادے نبی آخری ہے۔ یارہ 22 پارہ ہے، سونے پاک نبی دا میلاد سنن والے، حضور دی آمد دا ذکر سنن والے، میں دعا مگدا آمین آکھو۔ میرا عرش والا مدینے والے محبوب دے توفیل جتنے میرے بھیرا ٹورن سب دے بچہ کو قرآن دا قاری بنا، سب دے اولادہ کو حافظ قرآن بنا۔ اللہ جتنے میرے بھیرا ٹورن انہ دے دلن دے جتنے نیک ارادن سب پورے فرما چاہ۔ اب یارہ قرآن سن، اللہ بھی فرمائے 22 پارہ کیا فرمایا؟ ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم اللہ فرمائے میرا سونا محمد کریم تو مردہ وچوں کہیں دا باقی نہیں، لیکن میں اللہ دا رسول ہے، وخاتم النبیین دے آخری نبی ہے۔ مسلمانوں سنو، سونے پاک خلیل نے فرمایا میرا بچنا میں مگداں تو آمین داکھ، میں مگداں تو آمین داکھ۔ حضرت ابراہیم علیہ السلام نے ہون منگے، میرے بھائیو سنو، خلیل منگداں پہ کیا پیا منگ دے؟ جڑا کچھ منگ دے گن اللہ قرآن درج فرمیندہ گے۔ خلیل نے منگے کیا؟ حضور دی آمد دا ذکر پیا کریں نظر سن کے نے کیا فرمایا؟ ربنا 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 وبعث فيهم رسولا۔ جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اے صدا پروردگار، اے صدا مالک، اے صدا خالق، ربنا اے صدا پروردگارا، وبعث فیہم رسولا، اللہ رسول بھیج دے، اللہ رسول بھیج دے۔ اللہ تیری توحید دی یونیورسٹی میں بڑھائی کھنا، تیرا گھر میں بڑھائی کھنا، کعبہ میں بڑھائے، اللہ ان دے آباد کرن کی تے رسول بھیج دے۔ مسلمانوں سنو، حق بندہ خلیل پاک فرماوے نا اللہ گھر میں بنائے نبی تو بنا، گھر میں بنائے رسول تو بنا، گھر میں بنائے معلم تو بنا۔ خدا دی قسم مسلمانوں تیرے میرے عقیدے دی ترجمانی 1000 سال پہلے خلیل اللہ نے کر چھوڑیے۔ حضرت ابراہیم علیہ السلام نے دعا منگیے، فرمانے ربنا وبعث فیہم رسولا، اللہ گھر میں بنائے ان دے آباد کان کتے رسول بھیج دے، رسول بھیج دے۔ مسلمانوں سنو، عقیدے دا جملہ پیش کرنا چاہنا، خلیل پاک فرمائے اللہ بھیج دے، اللہ بھیج دے، معلوم تھین دے بھیجا حکومیں دے جو پہلے موجود ہوئے، بھیجا حکومیں دے جو پہلے موجود ہوئے۔ سنو یار، جناب حضرت ابراہیم علیہ السلام نے دعا منگیے، رب والوں پیغام آگے میرے خلیل جی رسول منگ دیں، جی یا رسول منگ دا۔ فرمایا میرے کول دا 313 رسول ہیں، تو کیڑا رسول منگ دیں؟ توجہ سے خالق کائنات نے فرمایا،
خالق کائنات نے فرمایا میرا خلیلہ میں کون 313 رسول ان تو کیڑا رسول منگ دے یار جو منگدا پہ جان دے باوجود یہ محبت دا انداز ہے فرمایا میرا یارا کیڑا رسول منگ دے فرمایا عرش والا میں او رسول منگنا جائے عالم ارواح دی اندر ساری ترجمانی کیتی آئی عالم ارواح قرآن پڑھنا چاہنا عالم ارواح دی اندر ساری ترجمانی کیا مطلب قرآن خالق کائنات نے عالم ارواح دی اندر آدم علیہ السلام دی ساری اولاد کو جمع کیتا جن دے اندر نبی بھی آئے رسول بھی آئے مرسل بھی آئے صدیق بھی آئے دے شہید بھی آئے ولی بھی آئے کتب بھی آئے غوث بھی آئے عبدال بھی آئے گناہگار بھی آئے تے نیک بھی آئے کافر بھی آئے تے مشرک بھی آئے تے منافق بھی آئے اپنے بھی آئے دے پرائے بھی آئے سجن بھی آئے دے دشمن بھی آئے آدم علیہ السلام دی ساری اولاد جنے ویلے کٹھی تھی گئی اللہ پاک نے گل پوچھی کیڑی فرمایا وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم اللہ پاک نے فرمایا میرا آدم اے میرے آدم دی اولاد دسو میں تو دا رب ہاں یا کہنا لوگو دنیا جہان دے علماء وکلوں پوچھو دنیا جہان دیاں تفاسیراں چاہ کے دیکھو جڑے ویلے خالق کائنات نے پوچھا دسو میں تو دا رب ہاں یا کہنا آدم دی ساری اولاد دیاں روحاں چوپن اجن کوئی بولا کہنا سب دو پہلے جائے پہل کی تیا کہ اللہ تو صدا رب میں او ساری کائنات دا رسول محمد کریم آئی سب تو پہلے تیرے میرے نبی دی روح مبارک نے جواب دیتا اللہ تو صدا رب ہے اللہ تو صدا رب ہے پر سنو جناب حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اللہ میں دا او رسول منگداں جڑے رسول دی نبوت دی خاطر میثاق دے اندر اساں سارے نبیاں کولوں دستخط کروا گی دیانی ایک انداز ہے بے قلم دوات نہ آئی اللہ میں دا او رسول منگداں جن دی نبوت منوا من دی خاطر ساڑے کلوں قول اقرار کروا گی دیانی اللہ دا قرآن نے تریجہ سپارہ جن جیوہ سنو میں آپ نہیں پیا دا کیا فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين خالق کائنات نے فرمایا میرے نبیوں
جدن میں اللہ پاک تو کو نبوت دے تاج پوا کے دنیا دے بھیج دیواں جدن میں اللہ پاک تو کو کتاباں بھی دے دیواں جدن میں اللہ تو کو دنیا دے بھیج دیواں تو دی نبوت دے چرچے ہوویں تو دے شانہ بلند ہوویں لوگ تو دے تعریفاں کرن والے ہوویں اللہ فرمایا میرے نبیو جدن ول میں اللہ تہاڈی موجودگی دی اندر جاءکم رسول ول میں اپنا رسول بھیج دے ماں تہاڈے اندر جڑا او رسول آوے مصدق لما معکم ولا کہ تہاڈیاں تصدیقاں کرے تہاڈے کتاباں دیاں تصدیقاں کرے خالق کائنات نے فرمایا میرے نبیوں میں رب نال وعدہ کروں دسو لتؤمنن بہ او نبی دی نبوت ایمان گھننا سو یا کہنا او رسول کو منے سو یا کہنا سب نے آکھا قال اقررتم سب نے اقرار کیتا فرمائے اللہ ربنا وبعث فیہم رسولا او رسول بھیج دے اللہ کریم نے فرمایا میرا یارا میں اللہ بھیجیندہ پیا ہوں ذرا غور فرماؤ میں اللہ بھیجیندہ حضرت ابراہیم علیہ السلام نے وقت نبوت والے ہاتھ اٹھا چھوڑے پر میں نے اللہ میں مزدوری کی تیئے مزدوری دا سلا پیا مل دے اللہ اور رسول بھیجیندہ پہ اللہ میرے اے سونا پوتر جنہیں ہتھاں دے ہتھیلیاں دی نرمی دا نزاکت دا مقابلہ دنیا دا ریشم بھی نہیں کر سکدا پھول ورگا ریشم ورگے ہتھاں والا میرا بیٹا اسماعیل بھی پتھر چاہ چاہ کے محنت مزدوری کریں دا رہ گئے اللہ پاکا میرے دل دی خواہش ہے جی میں آکھاں رسول اویں بھیج اللہ فرمائے میرا یارا میں کیویں بھیجا فرمایا رسولم منہم اللہ اور رسول بھی بھیج دے بھیج بھی میرے اسماعیل دی نسل پاک وچوں اللہ رسول بھی بھیج بھی میرے اسماعیل دی نسل مبارک دے وچوں اللہ فرمائے میرا یار وعدہ ہو گیا فرمائے اللہ اور رسول بھی بھیج دے ان دے ذمے ایک ڈیوٹی بھی لا چھوڑ کام بھی لا چھوڑ او میاں ڈیوٹی کیڑی ہے کام کیڑا ہے فرمایا یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم اللہ او تیرا رسول آکے تیرے گھر دے اندر کتاب دی تعلیم دے وے حکمت دے نال بھریاں ہویاں گالی سناوے حکمت دے دنائیاں دے گالی سناوے اللہ جتنے لوگ گناہگار آمن سیاکار آمن دل زنگ علودہ کر کے جنہاں تیرے حبیب دے قدمہ بچ آبین تو وَيُزَكِّيهِمْ انہاں کو پاک بھی کر چھوڑے پاک بھی کر چھوڑے مسلمانوں سنو خلیل نے منگے اللہ نے عطا فرمائے ایاں کو سنے پاک نبی تشریف کی دیاں سنے پاک نبی تشریف کی دیانن اللہ دے حبیب آندے پن آیا وقت آیا دور حضرت بی بی مریم علیہ السلام دے لخت جگر حضرت عیسیٰ علیہ السلام دا تو حضرت عیسیٰ علیہ السلام دا دور مبارک ہے میرے پاک نبی دی ولادت باسات دا 550 سال پہلے جناب حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم کو آکھیا او میری قوم دے لوگو آ ونیو کٹھے تھی آؤ آج میں تو کو اہم خوش خبری سنے نا آج میں عام اعلان نہیں اہم خوش خبری سنے نا سارے دے سارے منن والے مسلمانوں جنہ اللہ دے نبی سجاؤ سی کٹھے تھے ہو سن یا نہ تھے ہو سن
جب سارے آئے تو قرآن نے منظر پیش کیتے، حضرت عیسیٰ علیہ السلام نے حضور دی آمد دا اعلان کیتا، حضور دی آمد دا اعلان کیتا۔ کوئی تلوی واٹوا نہیں، قصہ کہانی نہیں، کوئی ربائی نہیں پڑھدا پیا، قطع نہیں پڑھدا پیا، اللہ دا قرآن پیا پڑھنا۔ 28 سپارہ حضرت عیسیٰ علیہ السلام نے حضور دی آمد دا اعلان کیتا، کیا فرمایا؟ وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد۔ یا رسول اور لوگوں سنو، جناب حضرت عیسیٰ علیہ السلام اعلان کھڑے کریں دن، او بنی اسرائیلیوں، میں تواڈی طرف اللہ دا رسول بن کے آیا، اللہ دا رسول بن کے آیا۔ تورات دی بھی تصدیق کرے نا، تے آؤ خوشخبری بھی سنے نا۔ کیڑی خوشخبری؟ فرمایا وَمُبَشِّرًا بِرَسُول، ایک رسول دی خوشخبری دینا۔ کیڑا رسول؟ یاتی، جڑا تشریف گدیان دے آون والا ہے، کڈن من بعد، میرو بعد تشریف گھننا سن، میرو بعد آون والے نو رسول آمن والے۔ فرمایا اسمہ احمد، احمد او رسول پیان دے جدنا حضرت احمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لوگوں دیکھو، خلیل نے منگے، اللہ او رسول بھیج دے۔ اللہ فرمائے میں بھیجیندہ پیان۔ انہوں حضرت عیسیٰ علیہ السلام نے فرمائے او لوگوں تاکو خوشخبری دینا، میرو بات او رسول تشریف کی دیان دے۔ لوگوں آخر وقت آیا، سونے پاک نبی دنیا دے تشریف گھننا من والے۔ آؤ سنو، جناب حضرت عبداللہ پاک دا نکاح، حضرت بی بی آمنہ پاک دے نکاح ہو گیا، حضور دے ابے دی شادی ہو گئی۔ ہون اگلا جملہ سنو، رجب شریف دا مہینہ ہے، پر میرے پاک نبی دی اماں کیا فرمے دیئے؟ فرمایا جنا اللہ نے میں کو رنگ لایا، جنا اللہ نے میری جھولی آباد چا کی تھی، اللہ پاک نے میری جھولی کو آباد کر چھوڑیا۔ فرمایا جنا میرے پاک لال میرے وجود مقدس دے اندر، پیٹ مبارک دے اندر نہ آئے ہن، جدن میں دے وجود دے پسینہ جو آویا، اون پسینے وچوں خوشبو نہ آندی آئی، پسینے وچوں خوشبو نہ آندی آئی۔ حضرت بی بی آمنہ پاک فرمے دیئے جدن لال میرے شکم مبارک دے اندر این، ول میرے وجود دے پسینہ جو آویا، اون پسینے وچوں خوشبو آندی آئی۔ لوگوں سیرت دا کتاب دے اندر آئے، جنے ویلے حضرت بی بی آمنہ پاک عرب دے سردار بی بیان دے گھر جو ونیا، عرب دیاں بی بیاں پوچھ دیاں ہانو بی بی اے حال دا سنا میں آئے، خوشبو کتو گھن نہیں ہے، اتر کتو گھن نہیں ہے، جڑا اتر تو استعمال کرے نہیں ہے، ساکوی دا سامی آپ اسامی وہ اتر استعمال کروا۔ لگا سونے پاک نبی دی اماں دا جواب سنو۔ حضرت بی بی آمنہ پاک فرماوے نا او بی بیاں میں آج تک اتر نہیں لایا، کستوری نہیں لائی، خشبو نہیں لائی۔ فرمایا بی بی والا خشبو کتھو پیان دیئے؟ فرمایا بی بیاں جنان دا اللہ نے میں کو رنگ لائے، یعنی میرا لال میرے شکم مبارک دے اندر جو آئے، ہون میرے وجود دے پسینہ جو آندے، ساری دنیا جہان دے عطر دے خشبوں میں کٹھا کرو، بر جڑی اللہ نے میرے پسینے دے اندر خشبوں رکھی ہیں، خشبوں دا کوئی خشبوں مقابلہ نہیں کر سکتی۔ مسلمانوں سنو،
جناب حضرت عبد المطلب پاک بی بی آمنہ پاک دی جڑی سس پاک ہے نہیں انہاں دا نام ہی حضرت فاطمہ پاک ہے. حضرت عبد المطلب پاک دی گھر والی دا نام حضرت فاطمہ. حضور دی ڈاڈی اماں دا نام فاطمہ پاک. بر یارو سن لو جناب حضرت عبد المطلب پاک دے کول رشتہ دار آئے قریبی آئے آکے آکھن لگے ساڈا سردارا اساں ایک گال کرنا چاہنے ہیں جے کر تو ناراض نہ تھی ویندا. حضرت عبد المطلب پاک نے فرمایا جی حکم کرو کیا آکھنا چاہندے میں. آکھن لگے اے ساڈا سردارا عرب دا سردارا اے حال ہے جیڑا تواڈا پتر حضرت عبداللہ سونا سونا دا سردار دنیا دو ٹر گئے ان دی گھر والی جندا نا حضرت بی بی آمنہ پاک ہے او بیوانی ہو گئی جیا بیوہ ہو گئی ہے. پر میں نے عرب دا سردارا جڑے ویلے اے تیری نو اے بی بی جڑے ویلے کعبے دا طواف کرن کی تیان دیئے خوشبو لا کے آن دیئے وجود نلو خوشبو مندے ہلے آنن لوگوں. حضرت عبد المطلب پاک نے جڑا شریک کنوں یا گل سنیے آپ دے وجود مقدس دے اندر جذبات جائیں آگے آپ دے وجود مقدس دے اندر غیرت دا جلال جو آئے گھر دے اندر ہیں. گھر والی کو آدن جلتی کر نو کو سڑیا حضرت بی بی آمنہ پاک سریج کے آ گئی ہیں. جناب حضرت عبد المطلب پاک دے اکھا مبارکہ میں چوان سو آگئن فرمانے او میری دھی او میری نو تو دا میرے پتر دی عزت ہے. حضرت عبداللہ پاک دی گھر والی ہیں فرمایا میری بچی جڑے ویلے میں تے کو دے دا میں کو حضرت عبداللہ پتر سونا یاد آویں دے میں ان دی جدائی دے اندر باندیاں اٹھیں دیاں روندہ رہوینا اکھیں وچوں آنسوں وہیں در آوینا. اللہ پاک نے میں کو ڈا پتر دیتے بر جیو جیاں میرا سونا پتر حضرت عبداللہ اے جیاں بیا کوئی سونا پتر کائے نہیں. فرمایا میری بچی اج میں کو شریکائی میں تانے مارن آنکھیں نے تیری نو خوشبو لا کے آندیے بیوہ عورت دا کیاں کام ہوندے خوشبو لاوے بیوہ عورت دا کیاں کام ہوندے عطر لاوے. اللہ دی قسم جناب حضرت بی بی آمنہ پاک نے کیا جواب دیتا فرمایا ابا جی تو دا اے گل پیا کرنے کہ خوشبو کیوں لا کے وینیے. فرمایا نے ابا جے کر میرے کلوں حقیقت پوچھنا چاہنے جڑی میں اپنے منہ پاک دے وچوں تھوک مبارک سٹینیاں ہوں دے وچوں خوشبو دے ہلے آنے. یا رسول اللہ. جناب حضرت بی بی آمنہ پاک نے فرمایا میرا ابا جی غیرت دی وجہ کنوں وجود دے پسینہ جو آئے وجود دے اندر کپ کپی جو تاری تھائیے لرزہ جیاں تارا تھے غیرت دی وجہ کنوں لوگوں جنہ شرم و حیا والا ہوئے جدن کوئی بندہ گل چکرے تھی بھین دی ان دی غیرت دے کنوں پوچھ کے دیکھو کہ کیا دل دے گزر دیئے. فرمائے میری بچی خوشبو نہ لئی کر. فرمائے نے ابا جی ایمیں آپ نے پیشانی دو ہاتھ مبارک لائے ایمیں انگلی دے نال پسین آئے. فرمائے نے ابا اپنا ہاتھ مبارک داگاں چکرو. جناب حضرت عبد المطلب پاک نے اپنا ہاتھ مبارک اگاں کیتا. حضرت بی بی آمنہ پاک نے اوہو پسینہ جو اپنے ابے دے سامنے لہایا ہتھیلی دے لا چھوڑیا. پر میں ابا ذرا دیکھ دسئی سنگ دسئی خوشبو ہے یا کائنا. اللہ دی قسم جناب حضرت عبد المطلب پاک نے جنا اپنے نوح مبارک دی پیشانی دو لتھایا پسینہ اپنے نک مبارک دے نال لایا. ہن ہاتھ ہٹاون کیتے دل نہیں آدھا ہاتھ پیچھا کان کیتے دل آدھا نہیں. آپ ایویں سنگ دے کھڑن اکھاں وچوں آنسو وہیں دے کھڑن تے آپ فیصلہ کریں دے کھڑن او میری بچی میں کو معلوم تھی گے اے تیری خوشبو نہیں تیرے پسینے دی خوشبو نہیں. رب نے جو تیرے شکم دے اندر لال عرق چھوڑے اے ہوں لال دے وجود مقدس تے ہلے پہ آنے. یہ گلو صحابہ فرمیندے نا حضور جڑے رستے دو گزر ونجے نا محبوب جڑے رستے دو
گزر ونجنا صحابہ فرمیندن اساں کدیں پوچھا کہنا کہ حضور کیڑے رستے تو گزر گئے؟ حضور جڑے رستے تو گزر ونجنا اون رستے تو حضور دے وجود مقدس دی خوشبو آندی آئی، وجود مقدس دی خوشبو آندی آئی۔ مر یارو سنو، حضرت بی بی آمنہ پاک فرمین دیئے، نبی دی اممہ پاک فرمین دیئے، جدا میرا لال میں نے شکم مبارک دندر نہ آیا ہا، میں دھوپ دے جو ٹر رہا، آسمان دے جڑا سورج ہے، اون سورج دی تپش میں کو لگ دی آئی، دے تکلیف تھین دی آئی، یعنی دھوپ لگ دی آئی۔ فرمایا جدا میرا لال میں نے شکم مبارک دندر آیا، ول جو میں گھر دی حویلی کلوں بیر نکلا ہا، میں جو ٹرنا آسمان دے سورج دی روشنی میرے ہوتے نہ آندی آئی، بلکہ آسمان دے بادل میرے ہوتے چھان کر گھننے آن، میں ٹر دی رہ ونجا، بادل بھی نال نال ٹر دے رہ ونجنا، میں روک ونجا، بادل بھی روک ونجنے آن، میں ٹر پوما، بادل بھی ٹر پونے آن، جب تک میں اپنے گھر دے اندر نہ آواں بادل اویں چھان کیتی رہ ونجنے آن۔ اور لوگوں سنو، نبی دی اماں پاک فرمے دیئے، عرب دے اندر رواج ہوندا نلکے دا ہوں ویلے بھی کائنان تے ہون بھی کائنی، ہوں ویلے کھو ہونے ان کھوان دے وچوں بوکے دے نال پانی بھرنا پوندا دے چھکنا پوندا۔ لوگوں بی بی آمنہ پاک فرمے دیئے، جڑے ویلے میں برتن چاہ کے پانی بھرن کیتے جو ونجا، عرب دیاں مکے پاک دیاں بی بیاں بوکے بھرنا، رسیاں چھک چھک کے تھک پوینا، جڑے ویلے میں کھو دی من دے پہنچ دیاں می میں کو بو کے چھکن دی لوڑ نہ پوندی آئی، کھو دا پانی گل دیا کہ میں آمنہ دے پینا کو بوسے دیندا۔ بی بی آمنہ پاک فرمے دیئے، میں کھڑی رہ ونجا پانی بھی کھڑا رہ ویندا، میں پچھا ہٹ ونجا پانی بھی پچھا ہٹ ونجا۔ او مسلمانو، حضرت بی بی آمنہ پاک دے کول مایا آوینا، ہاتھ جوڑ کے آکھنا بی بی واسطہ ہی ہوں ذات دا، جائیں ذات نے تے کوئی مقام دے شان عطا فرمائے، تو کھڑی رہ وینی ہے پانی بھی کھڑا رہ ویندے، تو واپس ہٹ وینی ہے پانی بھی واپس ہٹ ویندے، مہربانی کر تو رک ون، پانی تے دے قدمہ کو بوسے دیندہ رہ ویندے، پانی گل دے آکے رک ویندے، آسانی دے نال گھڑے بھر گھنے۔ او لوگوں سنو، جڑے ویلے بی بی جھاڑا نالو لنگیا، جھاڑی بھی جھک جھک کے سلام کرے نیان، پتھر بھی سلام کرے نیان، کھودا پانی بھی گل دے آکے سلام کرے، اے وجہ کیا ہے؟ اے وجہ تعظیم محمد، تعظیم محمد، سنیں نبی دا ادب دے احترام ہے، نبی دی امت دا احترام ہے۔ اللہ سونے محبوب دی آمد، ایک گال یاد آگئی سنا مچا، حضرت جابر رضی اللہ تعالی عنہ سونے نبی سائیں کو لائن تے پوچھ دے پن، یا رسول اللہ، اللہ پاک تا کو کڈن نبی بنائے، اللہ پاک پاکو کدن نبی بنائے۔ سونے پاک نبی نے فرمایا جابر جی میں تے کو دساں کہ اللہ نے میں کو کدن نبی بنائے جی آ۔ ارشاد فرماؤ، فرمایا کنت نبیا و آدم بین الماء والتین، آدم دا وجود مقدس گل گارے وچ کہنا ہاں میں پہلے نبیم۔ حضرت جابر پاک نے فرمایا سونے اللہ پاک نے 14 طبقہ دی کائنات دی مخلوق کو جو بنائے، اللہ پاک نے سب تو پہلے کیڑی چیز کو پیدا فرمائے؟ حضور نے جواب دیتا فرمایا اول ما خلق اللہ نوری، اے جابر سب تو پہلے اللہ پاک نے تیرے نبی دے نور کو پیدا فرمائے۔ لوگوں سنو سنو، اجن آدم دا وجود مقدس بنا کہنی، میرے نبی دا نور نبوت پہلے موجود آئی، میرے نبی دا نور نبوت پہلے موجود آئی۔ ہی گلوں دا سونے پاک نبی نے فرمایا آؤ آؤ میں تو کو او حال سناواں جو میرے اللہ نے میں کو حال سنائے۔ جی سونا ارشاد فرماؤ، حضور نے حدیث قدسی پڑھ کے سنائیے کیا فرمایا لولا ما خلقت الشمس والقمر، اللہ پاک نے فرمایا اے میرا سونا پاک محبوبہ جکر میں اللہ پاک تو کو دنیا دے نہ بھیجیں دا، نہ سورج کو بناواں ہاں دے نہ چندر کو
بناواں ہا لولا کلما خلقت الجنت والنار محبوبہ جگر میں اللہ تو کو پیدا نہ فرمیندا نہ جنت کو بناواں ہا تے نہ جہنم کو بناواں ہا لولا کلما خلقت الارض والسماء سونے جگر میں اللہ پاک تو کو دنیا دے نہ بھیجیندا نہ زمین کو بناواں ہا تے نہ آسمان کو بناواں ہا لولا کلما خلقت البر والبحر سونے جگر میں اللہ تو کو دنیا دے نہ بھیجیندا نہ خشکی کو پیدا کرا ہاں دے نہ تری کو پیدا کرا ہاں لولا کلما اظہرت ربوبیتا اللہ پاک نے فرمایا سونے جگر میں اللہ پاک تو کو سراپا رحمت نبی بنا کے نہ بھیجیندا مقصود کائنات نبی بنا کے نہ بھیجیندا میں اپنی ربوبیت دا اظہار نہ کریندا معلوم ہو گیا جگر عربی لجپال نبی دنیا دے تشریف نہ گھینا دے کائنات دا وجود نہ ہویا کائنات بنے نہ ہا جی میں اللہ چھپیا یا خزانہ میں چھپیا خزانہ رہ ونجنا اور لوگوں سنو معلوم ہو گیا جگر عربی لجپال نبی دنیا دے تشریف نہ گھینا دے بلکہ میں آکھن دا حق داراں جگر تیرا اور میرا پاک نبی دنیا دے تشریف نہ گھینا دا نہ صدیق ہوندا نہ صداقت ہوندی نہ فاروق ہوندا نہ عدالت ہوندی نہ عثمان ہوندا نہ سخاوت ہوندی نہ علی ہوندا نہ شجاعت ہوندی نہ فاطمہ ہوندی نہ عصمت ہوندی نہ حسن ہوندا نہ ریاضت ہوندی نہ حسین ہوندا نہ شہادت ہوندی نہ صحابی ہوندا نہ صحابیت ہوندی نہ تابی ہوندا نہ تابیت ہوندی نہ اوتاد ہوندا نہ اوتادیت ہوندی نہ کتب ہوندا نہ کتبیت ہوندی نہ غوث ہوندا نہ غوثیت ہوندی نہ ابدال ہوندا نہ ابدالیت ہوندی نہ ولی ہوندا نہ ولایت ہوندی نہ امام ہوندا نہ امامت ہوندی نہ فصیح ہوندا نہ فصاحت ہوندی نہ بلیغ ہوندا نہ بلاغت ہوندی نہ خطیب ہوندا نہ خطابت ہوندی نہ شریف ہوندا نہ شرافت ہوندی نہ وکیل ہوندا نہ وکالت ہوندی نہ امین ہوندا نہ امانت ہوندی نہ ذہین ہوندا نہ ذہانت ہوندی نہ سعید ہوندا نہ سعادت ہوندی نہ قاری ہوندا نہ قرات ہوندی یا دھرتی ہوندی نہ آسمان ہوندا جے پیدا نہ عرش والا مہمان ہوندا اے شمس و قمر کہہ کشان نہ کدی آپ رب رحمان زہر ہوندا وآخر دعوانا الحمدللہ رب العالمین عزیزان محترم آخر دے اندر ایک التجا ہے ایک جٹ جی آدمی سادہ جی آدمی میرے نالے کچھ سفر دا ساتھی بھی ہے تے نعت شریف بھی کان دیئے تے اتنی لمبی نعت پڑھ دے اتنی لمبی نعت پڑھ دے 3 منٹ نہیں لگ دے ٹورن پھرن والا بندہ سمجھتے پہ نا ٹورن پھرن جی میں کہیں پوچھا نا مار صاحب کو بہوا 10 چوکھے پوترے نہیں ہو سکے اللہ ہے 4 پوترے والن چونن کہ ترائے دا والن دے ایک مسیح توڑے ترائے دا چنگن ایک مسیح توڑے پے جو مسیح دے پے اے مسیح توڑنا آئی اے چنگا آئی بر وعدہ کیتے سنت مصطفیٰ رکھے سان 5 وقت دی نماز ہی پڑھ سان تو میں کہ ولی یار آؤ کھاتا چھوڑ سا دے نار رال اے بال آگے تے کہیں دے گھر پوتر جو جم پوے تے ول جڑا لڈو ونڈین دے چاہ کے بال دے مامے کول چاچے کول نانے کول ڈاڈے کول سوتر مسات کو جو چاہ کے ویندے او لڈو گھن کے دھکے مریں دے بولو نا لڈو گھن دے جیب چو 10 روپے ہی کاٹ دیں دے میاں تو ٹور رہا ہے خوشی دی خبر کے نائے اے ویل بھی ہے سونے پاک نبی دی آمد دا ذکر سنے وے انشاءاللہ زندگی رہی دے بقیہ ہی سوال کریں سنا دے سن تو سونے پاک نبی دی آمد دا ذکر سنے وے دے سونے نبی دے جمنے دی خوشی دے اندر حضور دی محبت دے اندر این جٹ آدمی دی خدمتی کر چھوڑا ہے تے تساں جکر اے انتظار کیتی نا چلو پہلی کلی پڑھ گینے وال 2 جی وال 3 جی وال خدمت کرنے او توڑی دی ناتی مکوی سے بس اے آوے تساں اپنا کم شروع کرو اے اپنا کم شروع کر دے سے آپ ہی آپ